ایک دربہا میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ يحب العبد فنادى جبريل عليه الصلاة والسلام وقال إن الله يحب فلانا فأحبه فينادي جبريل في أهل السماء يا أهل السماء إن الله يحب فلانا فأحبوه فيحب أهل السماء فقال النبي صلى الله عليه وآله وسلم ثم ينادي في أهل الأرض أو كما قال آمنہ دلال امت غمخار نبی لجپال سنے نبی نے ارشاد فرمایا اللہ جدو کسے بندے دے نال محبت کردا ہے پیار کردا ہے اللہ کسے بندے نو اپنا محبوب بنا لیندا ہے اپنا پیارا بنا لیندا ہے اللہ جبریل نو آواز دیندا ہے یا جبریل رب جلیل حکم ہوئے رب فرمانا ہے اے جبریل ان اللہ یحب فلانا میں اللہ فلان دے نال محبت کرداواں فلان دے نال پیار کرداواں فلان دے نال میرا تعلق بڑا قریب ہو گیا ہے اے جبریل میں تینوں حکم دے داواں تو بھی او دے نال محبت کر رہے او بندہ جڑا اللہ دا محبوب بن جاندا ہے اللہ دا فرشتہ جبرائیل سارے فرشتیاں دا سردار اس بندے دے نال محبت کردا ہے پھر رب نے دا فرمایا یا جبریل مولا حکم ہوئے رب فرمایا ہے فلاں بندے دے نال میں بھی محبت کردا ہوں جبریل تو بھی محبت کردائیں اے جبریل آسمانہ دے اندر ندا دے دے فینادی جبرائیل فی السماء ہو آسمان والے ہو فلاں بندے دے نال فلاں بستی دے اندر رہندا ہے فلاں شہر دے اندر رہندا ہے فلاں ملک دے اندر رہندا ہے اللہ او دے نال پیار کردا ہے میں جبریل بھی پیار کردا رب حکم پیا دیندا اے جڑا اللہ دا مقرب بن گیا ہے اے آسمان والے ہو رب حکم دے دوا تسی بھی او دے نال محبت کرنے لگ جاؤ اللہ دا بھی مقرب بن گیا ہے فرشتیاں دا بھی مقرب بن گیا ہے سارے او دے نال محبت کر دینے پھر جبریل زمین والیاں دے اندر ندا کر دینے اے زمین والے ہو فلاں بندہ فلاں شہر دے اندر رہن والا ہے فلاں ملک دے اندر رہن والا ہے اے اللہ دا پیارا بن گیا ہے اے جبریل دا پیارا بن گیا ہے آسمان والیاں دا محبوب بن گیا ہے زمین والو اللہ حکم دیندا اے تسی بھی دے نال پیار کرو ایک ایسا مقام آندا ہے ساری دنیا ساری کائنات والے او دے نال پیار کر دینے سامنے دی وقار جڑا اللہ دا ہو جاندا ہے جڑا رب رب کردا ہے اللہ نو مناندا ہے اللہ دا ذکر کردا ہے اللہ دے حبیب دے نال اپنا ناتا جوڑ لیندا ہے پھر زمانے گزر جاندے نے صدیاں گزر جانیاں نے بڑے بڑے بادشاہاں دے ذکر ختم ہو جاندے نے لیکن اس دے مزارے پنہوار تے ڈیوے بلدے ہوندے نے اسے واسطے اسی کہنے ہیں بادشاہاں دے نا وزیراں دے
بادشاہاں دے نا وزیراں دے بادشاہاں دے نا وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے دیوے بل دے صدا فقیراں دے دیوے بل دے صدا فقیراں دے